گرامی قدر حضرات، اللہ کریم نے رجا فرمایا محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا۔ اللہ نے رجا فرمایا او جڑے محمد رسول اللہ دے نال نے، علماء نے فرمایا دے تو مراد حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی ذات۔ جدو نبی کریم دی حیات طیبہ دا آخری ویلا آیا، فرما ابو بکر نو کو نماز پڑھائے۔ جڑ ویلے پیغام مسجد نبی دی اندر آیا، سارے صحابہ کے بار موجود نے، صدیق اکبر نبی دے مصلی تے کھڑے ہو گئے، نالے روئی جا رہے نالے نماز پڑھائی جا رہے، نالے روئی جا رہے نالے نماز پڑھائی جا رہے، ایک رکعت پڑھی دوسری پڑھائی جا رہی۔ اچانک نبی پاک نے اپنے حجرے دی کھڑکی دا پردہ اٹھایا۔ نبی کریم نے جڑے ویلے پردہ اٹھایا، کیونکہ مالی دا دل کرتا میں بیکھا میرا باغ کنا پھلیا پھلے ہیں، نالے نبی کریم نے کھڑکی دا پردہ ہٹایا کہ میں بیکھا او کون ہے جڑا میرے ابو بکر دی خلافت من دے، او کون ہے جڑا میرے صدیق نو میرے مصلی دا وارث نہیں سمجھدا، دیکھا کون ہے جڑا میرے صدیق دے پیچھے نماز نہیں پڑھدا، او کیڑا خوشبخت ہے جڑا صدیق دے پیچھے نمازاں پیا پڑھدا ہے۔ نبی کریم نے اپنی کھڑکی دا پردہ ہٹایا، صحابہ نے نماز پڑھدیاں اپنے چہرے نبی وال کر لے، او عبادت خدا دی کر رہے سن، زیارت مصطفیٰ دی کر دے سن۔ امام بخاری فرما دینے کہ کدے دو گھڑیاں میرے نبی پردہ نیچے نہ کر دے، صحابہ نے نمازاں توڑ کے نبی بل دوڑ لگا دینی سی۔ نبی کریم نے جدو اپنا باغ ویکھیا، اپنا باغ ویکھیا، اے مالی دا کم پانی دینا او پر مشکاں پاوے، تے مالک دا کم پھل پھل لانا او لاوے یا نہ لاوے۔ 23 سال جڑے اسلام دے بوٹے نو میرے نبی نے اپنے خون مبارک دے نال، اپنے جگر دے خون دے نال پالیا، اج باغ میرے نبی نے اپنی اکھاں دے نال ویکھیا کہ میں ٹر چلیا، میرے مصلی دا وارث صدیق بھی موجود ہے، او جنہاں دی تربیت میں کیتی ہے، او صدیق دے پیچھے نماز بھی پڑھی جا رہے، کسی نے صدیق دے اختلاف بھی نہیں کیتا۔ نوجوانوں، نبی کریم علیہ السلام نے جڑے ویلے پردہ نیچے کر لیا، جدو کملی والے دا دنیا تو انتقال ہویا، میرے نبی نے دنیا تو پردہ فرمایا، اسے دن صحابہ نے ہاتھاں تے ہاتھ رکھ کے ابو بکر دی بیعت کر لئی، نبی کریم نو دفن کرن تو پہلے ابو بکر دی بیعت کر لئی، کیونکہ صحابہ فرماندے نے اسا ایک دن بھی نبی دے خلیفہ دے بغیر گزارنا برداشت نہ کیتا۔ صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نبی کریم دے وصال دے بعد خلیفہ بن گئے، مصلی تے کھڑے ہو گئے، نبی دے منبر تے بیٹھ گئے، جیڑا پہلا خطبہ دیتا مختصر خطبہ مگر ایڈا جامع خطبہ ارشاد فرمایا۔ آپ نے فرمایا تسا مینوں نبی دے مصلی دا، نبی دے منبر دا وارث بنا دیتا ہے، نبی کریم دے بعد تسا میرے تے اعتماد کیتا۔ آپ نے فرمایا میں تواڈے چوں سارے چوں کمزور ہاں، پر جے کوئی کسے دا مال کھاوے، فرمایا پھر میرے نالو تگڑا کوئی نہیں۔ آپ نے فرمایا کسے غریب دا مال نہیں کھان دیواں گا، فرمایا جے میں محمد دی اطاعت کراں پھر میری اطاعت کرے آج، میں نبی کریم دی اطاعت نہ کراں فرمایا میری سرزنش بھی کرے آج، فرمایا پھر میرا بھی حکم نہ منے آج، اونی دیر میری منے آج جنی دیر میں محمد دی مندا رواں گا۔ صدیق اکبر نے مختصر جہا خطبہ ارشاد فرمایا، بڑا جامع
خطبہ ارشاد فرمایا نوجوانوں جڑ ویلے بیندہ گزردا جا رہا صدیق اکبر خلیفہ بنے آپ ایک دن مدینے دی گلی چ جا رہے تے نکے نکے بچے پہ روندے نے مدینے دے یتیم پہ روندے نے آپ نے فرمایا او یتیم روندے کیوں عرض کی لاجپات جدو خلیفہ نہیں سو ساڑیاں بکریاں چار کے دودھ چوکے دے جاندے رہے ہو انہوں تسی خلیفہ بن گئے ہو دسو ساڑیاں بکریاں کون چاریا کرے گا بکریاں دا دودھ کون چویا کرے گا صدیق نے مدینے دے یتیمانو سینے نہ لا لیا فرمایا او مدینے دے یتیمو رویا جنا فرمایا کہ بکریاں آپ چار دساں ان تے یار نے ڈیوٹی یتیماں دیاں بکریاں چاروں دی لا دیتی فرمایا ان تا ڈیوٹی لگ گئی فرمایا میری تے ڈیوٹی لگ گئی ہن بکریاں چاروں دی خلیفۃ الرسول جنہ دی تربیت مصطفیٰ نے کی تھی شام ویلے نا بیوہ عورتاں نے یتیم بچے بھیجے بکریاں دے کے آکھیا ساڑیاں بکریاں دا دودھ چو دیا جے خلیفہ ہوئے نبی دا میں تینوں دساں مدینے دی ریاست کنوں کہندے نے ریاست مدینہ کی ہوندی ہو میں دساں خلیفہ نبی پاک دا ابو بکر صدیق انسانہ چ نبیاں تو بعد سب تو افضل انسان ہے بیوہ عورتاں نے یتیم اپنے بچے بھیجے جاؤ جا کے بکریاں دا دودھ چو کے لے آؤ صدیق اکبر دا جواب سنو تے سوال سنو حیران رہ جو گے آپ نے فرمایا بیٹا جاؤ ابھی نو پوچھ کے آؤ کہ دودھ بکری دے قریب رکھ کے چونا کہ دور رکھ کے جب دور رکھ کے چوئیے جڑے ذمہ دار نے انہوں نے پتا ہے کہ وہ چاگ باندھی ہے قریب رکھ کے چوئیے چاگ نہیں باندھی تے جڑی بیوہ عورت کہندی سی نا سانو چاگ دی لوڑ ہے مکھن کڈنا او دا برتن دور رکھ کے چوندے نے تے جڑے کہندے نے سانو چاگ دی لوڑ نہیں او دا برتن قریب رکھ کے چوندے نے نہیں سمجھے میں جڑی گل کہنا چاہ رہا ہے خلیفہ پر بیوہ عورتاں دی تے یتیماں دی پہ امانت ہے تنخواہ کتنی آؤ مدینہ دی ریاست خلیفہ دی تنخواہ ویکھیے جس دن خلیفہ بنے نا دوسرے دن آپ نے کی کیتا کہ گندم دی بوری اپنے موڑے تے لدی تے بازار وال جا رہے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ رستے چ ملے تے فرمایا خلیفہ صاحب حضور کدھر جا رہے ہو فرمایا کاروبار کریں چلے ہاں عرض کیتی تسی خلیفہ ہو آپ نے فرمایا میں خلیفہ تے ہیں وہاں پر کیا ہن بچے نو بھکا مار دے وہاں میں بھی تے اپنے بچے پال لینے نا عرض کیتی حضور تسی گھر تے شریف لے کے آؤ اسی صحابہ کے بعد نہ مشورہ کرنے ہیں کو تنخواہ مقرر کرنے ہیں کہ تسی کمائی کر جاؤ گے تے کاروبار کرو گے تے نظام خلافت کون چلاوے گا یہ حکومت اتنی بڑی کون چلاوے گا آپ گھر آگے گرامی قدر حضرات سالانہ 2500 درم آپ دی تنخواہ مقرر کیتی گئی 2500 آپ نے جدو دے تے اکتفاق کر لیا ایک بکری دیتی گئی پورے سال دی آئی کمائی ہے صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دے کرنا تھوڑے دنہ دے بعد آپ دی بی بی حضرت اسماء بنت امیس رضی اللہ تعالی عنہ نے عرض کی تھی حضور کو مٹھی چیز پکامن نو دل پہ کر دے توجہ نال میری گل سنے جے مدینے دی ریاست بیان کر رہا گھر وچ دل کردا کو مٹھی چیز بنائیے ساڈا جدو دل کردا اسی تے گھر والے نو کہہ لینا نا کہ فلاں چیز ہے جو کھامن نو دل کردا وہ چیز بنا لو اسی موسم دے مطابق اپنے کھانے چننے ہاں صدیق دا بیڑا کیسا ہے خلیفہ رسول دا آپ نے ارشاد فرمایا کہ میرے کو لینے پیسے کوئی نہیں جتنی تنخواہ دیو دے چی گزارا کرو مٹھی چیز پکانی تو تھوڑے پیسے زیادہ درکار نے لہذا میرے کو اتنے پیسے نہیں گھر والے کی کیتا کہ روزانہ دے خرچے چنا کوئی ایک ایک پیسہ جوڑنا شروع کر دیتا کہ تھوڑے تھوڑے پیسے جمع کر لینے جس دن کٹھے ہوں گے کوئی مٹھی چیز بنا مانگے آپ ایک
دن گھر آئے تے گھر والے نے کھانے دے وچ نا میٹھی چیز رکھی تے آپ نے پوچھا یہ حلوہ کتھوں آیا ہے؟ بیگم صاحبہ نے عرض کی تھی حضور روزانہ تھوڑے تھوڑے پیسے میں نا بچت کر دی رہی ہیں، پیسے جوڑ کے تے میں اج حلوہ بنائے۔ حلوہ تے نہیں کھادا، اٹھ کے تے خزانچی کول چلے گئے، فرما دینے کہ میری بیوی نے بچت کی تھی تے حلوہ بنائے، ایدہ مطلب ہے کہ میرا تھوڑے چ گزارا ہو سکتا ہے، تائیوں تے بچت ہوئی ہے نا، لہذا میری تنخواہ گھٹا دیتی جائے۔ مطلب ہے کہ بچت ہونا پیسے چکی تھی گئی ہے جنہ چ گزارا ہو سکتا ہے۔ آپ نے فرمایا میری تنخواہ گھٹا دیو کیونکہ میرا گزارا اس تو تھوڑے چ ہو سکتا ہے۔ انہوں کہندے نے مدینے دی ریاست، تنخواہ گھٹا دیتی گئی، ہوں تے بدائیاں جا رہی ہیں نا، وہ تو گھٹائی جا رہی ہے۔ آخیا مزید تنخواہ کم کر دیو، میرا ادھر تو تھوڑے تے گزارا ہو سکتا ہے۔ یہ او صدیق اکبر ہے کہ آپ نا ایک دن اپنی زبان نو پکڑ کے نا کھچ رہے۔ ڈاکٹر صاحب حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے کے عرض کی تھی حضور زبان نہ کی حضور انہوں کیوں کھچ رہے ہو؟ فرمایا جنیاں مصیبتاں آئیاں نے نا یہ دی وجہ تو ہی آئیاں نے، زبان دی وجہ تو زندگی چ پریشان رہا ماں۔ اہل علم نے اہل تصوف نے فرمایا کہ انسان اتے سب تو زیادہ مصیبتاں وہ دی زبان دی وجہ تو آندیاں نے۔